سلام اللہ علیہ دا گھر ہو سکے ہون تجربہ کریں اتنے مجلساں ہوندیاں مکھجی ہوندیاں ہو سکے جدو مجلس ہوئے نا تو ویکھی عام پیر نے بھی متھے لگنا ہوئے نا تو بندہ کپڑے صاف پہندا ہے وضو کردا ہے چہرہ چنگا بنیندا ہے تو پیر دے متھے لگنا تے او پیر ایسے جڑے انہاں دے دروازے دے بغیر پیر بانی نہیں سکدے انہاں دے متھے لگنا ہوئے تے چنگے صاف ستھرے کپڑے پا کے بندہ اس دے متھے لگدا ہے اس اکھے جاندہ پیا ہے بندہ بی بی سلام اللہ علیہ دے گھر تے گھر دے وچ کدی اس خیال کیتا ہے میں وضو کیتا ہے میرا جسم پاک ہے یا میں کس صورت نال سائیاں دے متھے پہ لگ نہیں آگ چھڑ دے کہ سائیاں دا گھر ہے جی گھر ہے تو گھر دے مالک گھر نہیں ہوندے ہو سکتا ہے جی ایک تو بندہ ٹھیک ہوگئے تو سائیں تھے بھی مل گیا جتنے میرے بھائی مہربان تو سب تشریف فرمائے جدوں اساں ایس خطے دے مالک دا نام حسین بنانا ہے اس وقت آنکھ مجبور کرے گی غیرت کر حیا کر دل تین مجبور کرے گا نا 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 یہ برائی ہے اس دے نزدیک نہ جا جدو تیرا مرشد حسین حسی میرے جتنے مہربان کو سب تشریف فرماؤ ضرور سمجھتے ہیں گل چونکہ مجلس ایک اصلاح جب مجلس ہی 10 دنوں دے وچ صرف یہ کو جی لے کے جانا ہے کہ رش بڑا ہائی رنے بڑے بندے اے سارا کچھ بڑا ہویا تے زندگی تبدیل نہ ہوئی تیرے جسم تے تیرے وجود تے تیری آنکھیں حسینیت صراحت نہ کی پھر کیا پھر ذہن دے مالک کا نام حسین ضمیر دے تیرے ضمیر دا نام ہی حسین تو شہید ایسے کربلا دے میدان دے وچ جنہاں تیرے مرشد حسین بڑی اوکھی چھٹی تھی ضرور پڑھا تو شہید ایسے جنہوں تیرے مرشد حسین بڑی اوکھی چھٹی تھی سوال ہو سکتا ہے کیڑے شہید مشتاق سارے ہیں کربلا دی ماما دی ہسٹری پڑھو ہر ماں پتر نو بچیں دی آپ اوکھی اسی پتر بچیں سی کربلا دیاں ماں دا او جگر ہے جڑیاں ساری رات اپنے انو تیار کر کے آدیاں رہیاں پہلے تم جا گیا آدھی رہی ہے اجے اکبر دی ماں اکبر نو سوار دی بیٹھی اجے اکبر دی ماں اکبر نو تیار کر دی بیٹھی ہو گئی تو میں سنا جو تیری لاش ہے میں سنا جو میں ایک شہید دی ماں بڑھ گئی ہوں جتنے ازادار بیٹھے ہو ایک کربلا دیا ماں کربلا دا ہر شہید اتنا مشتاق ہے جو میں پہلے شہید ہوں پہلے شہادت پاواں میں پہلے دین تو قربان ہوں ایک تو شہید ہے میرے شیعہ سنی مسلمان بھائیوں جس دے علم چاہتے ہو ہر شہید تو پہلے آقا دائی مولا میری فوج مرنے میں اجازت دے بس جی اگر تیرے مزاج تک آ گیا تو گل اتنی ہے حضرت امام حسین علیہ السلام سرکار وفا صرف اتنا آدھیان عباس جنہی گل میرے کول پیا کر رہے ہیں نا او جا خیمے دا دروازے اس خیمے دے دروازے تے کھلو کے ایک واری تا آنکھ میں مرن دو وینا وقت تینوں آپے پتہ لگ جا سی جو میں تینوں موت دی اجازت کیوں نہیں دے دوسرا شہید یہ تیرے مولا امام حسن دا یتیم قاسم جدوں بھی آمدائی گل پاؤں وڈی ہے جدوں بھی آمدائی
صرف سوال کرتا ہے چاچا کربلا دے شہید میرا نام کوئی نہیں؟ شبیر ہاں اللہ کیا کیا قاسم جلدی نہ کر، اتنی جلدی تک اجازت نہیں ملنی۔ مولا کیوں؟ بھائی اکبر ٹر گئے، سارے جاندے پہ، میں نہیں جانا۔ فرمایا جانا تو ہے، حوصلہ کر۔ آواز نہیں چاچا تو میں نے اجازت کیوں نہیں دینا؟ فرمایا قاسم ایک توجہ اے ہے تو میرے موئے ہوئے بھرا دی نشانی ہے، جدوں میں تینوں وے نانا میں نو بھرا حسن یاد آ جاندے، اس واسطے تین اجازت نہیں۔ تے دوسری وجہ اے ہے کہ میرا پتر تیرے ٹر جاون نال میرے دو نقصان ہوتے، ایک تو چلا جا سکتے دوجا میری دھی دا گھر برباد ہو سی۔ 6 باری آئے اجازت نہیں ملی، واپس آئے گھر، جی میں گھر دے اندر داخل ہے تو دیکھا ہے ماں ویک کے علی قاسم صرف اتنا ڈسا اپنی جان پیاری کی تھی بیٹھی، اکبر ٹر گئی ہے کہ تو اجے زندہ ہے، جد آکھا نا تو اجے زندہ ہے، ماں دے قدمت ہاتھ لا کے دے اماں میدان جانا چاچا اجازت نہیں دیتا، جی میں خیمے آنا تو تسا ناراض ہوں گے، تسو میں نو صرف اتنا میں یتیم جاواں کے ڈھپاس میں تسو میں یتیم کیڑے پاسے جاواں۔ آواز نہیں اماں میں تو کتنی دفعہ کوشش کی تھی جو میں میدان چلا جاواں لیکن چاچا اجازت نہیں دینا۔ اینج پوتر نونا بازوہ کو پکڑ کے بی بی اٹھان لگی، جو کچھ میں پڑھے بی بی اٹھان لگی۔ جناب قاسم دے بازو نال ایک تعویز ہے، جدہ تعویز تے بی بی دا ہاتھ لگے نا تو بی بی نو وارث دی وصیت یاد آئی جو حسن آکھائی قاسم دی ماں جدہ سمجھے نا سب تو زیادہ مشکل چاہے اس ویلے اس تعویز نو کھولی تے اس دی تحریر چپڑی تا تیری مشکل حل ہو ویسی۔ وہ میرے شیعہ سنی مسلمان بھائیو تعویز کھولے بھی نے جلد دینا، تعویز کھول کے جدہ تحریر پڑی نا تو سب تو پہلے لکھے ہوئے قاسم دی ماں جی کربلاج میرے حسین نو میرے قاسم دی ضرورت بن جائے نا تو قاسم پیارا نہ کری، اس نو ڈور چھوڑی تے دوئی سطر پہ لکھے آئی حسین جی میرا قاسم تیرے کولو موت دی اجازت منگن واسطے آوے، اے میرے حصے دی قربانی ہے، اس نو اجازت دے چھوڑے۔ بی بی نے پڑھے ہیں نا، بی بی پھر میں نے قاسم تھوڑا میں زمانت دے دیا، تینو شہادت تو کوئی بھی روک سکتا۔ آ میرے نال اگے لائے اس قربانی، پیچھے آپ ٹری تے خیمیاں دے بہر جنہیں حسین بیٹھائی نا کرسی تے برجائی نو آندہ دیکھس این تڑپ کے کرسی تو اٹھ کے آدھا عباس ایک کرسی ہور لیا آج وہ پیان دیئے جڑی کدی بھی کسے خیمے چلے عباس کرسی لے بی بی ادھی کرسیاں پہ پکڑ کا آئی، آواز نیمہ مر جائی میں نو بلا لیا ہو بیا، آواز نیمہ نہیں حسین میں اپنے حصے دی قربانی پیش کرنی آئی تو میں تیرے کل آپ چل کے آئیاں، آواز نیمہ مر جائی دس حکم کر، بی بی منہ کو جنی بولی تے وصیت سامنے کی تھی، جدہ بھرا دی لکھی ہوئی تحریر تے شبیر دی دین لگی ہے نا، پتہ نہیں تینو سمجھ آوے یا نہ آوے، انجے چاہ آکھاں مدینے چاہ حسن دے ٹکڑے یاد آئے تے ٹھنڈی سا بھر کے آگا آئے ہو میری قسمت، انج قاسم مہان اللہ کیا دا میرا لال ہو تیری اپنی قسمت، میں تا چاہتا ہے مباچ بنیا تو میرے موئے ہوئے بھرا دی
शाला वसो शाला वसो तू बच बने आवाज नहीं मौला अकबर तकार जिंदगी कोई नहीं एडा सोना टुर गए मैं भी शहीद होना चाहना मेरी इजाजत दे मिलते तेरे बादशाह 13 साल रही न कासिम 13 साल बादशाह ने जड़ा कासिम को लिबास पवाया है ना बस इतना ही मैं आखदा एदू भी पढ़े ते सर ते पगड़ी बंधाई सी उलमा ने लिखा दोवें लड़ लंबे रखे एक ऐदू ते एक ऐदू उलमा ने इसकी वजह लिखी है जो दो लड़ लंबे शबीर ने कासिम दी पग दे क्यों रखे ओ लिखदे ने एक तो पहली वजह ए है जो हसन दा चन एडा सोहना हसन दा फुल एडा नाजिक हा शबीर सोचे इराक दी है तती हवा मत मेरे भिरा दा फुल इस तती हवा तो गुमला न जावे इस वास्ते इन्होंने लिखी ये है कि हो सकता फौज ढेर है ते फौजी आखिन हुसैन दे हुण मर्द बच्चे कोई नहीं बच्चे लड़ाए शबीर इस वास्ते लड़ रखे जितने आजादार इस जगह पे तुस तशरीफ फरमाओ मौला थोड़ी इस पर्दे सलामत रखे इस यतीम दी यतीमी दा सदका शाला औलाद का कोई दुख न देखो उस शरीफा शबीर ने कासिम को आप तैयार करके अपने हाथों नाल आप चाह के घोड़े दी जीन च बहा घोड़े दी जीन च बहा के अदा मेरा पुत्र एक बारी जा ते पर्दादारां दा सलाम कर ले आए खेमे दे दरवाजे ते दोवां हत्थां नाल मथे ते हथ रख के पर्दादारो मैं यतीम की कोई गलती हो गई होवे तो वो मैनू माफ कर छड़िया मैं मौत के पासे पे रहना मैं तो पहले भी दसा है करबला दियां मावां दा जिगर है जिन्ना दी ख्वाहिश है जो अस शहीद दी मां बनिए आए कासिम बड़े सोहने हमले कीते क्यों ना करे हा इस घर का निके तो निका कोई है तो वो भी अली है देखो ना सब तो छोटा शहीद है ना अली असगर उस भी तो फौज दे टोले बना छोड़िया फौज च बगावत कर छोड़िया ना ये भी तो अपने जमाने दा अली आई ना ये भी तो अली आई आए सोना बदा लड़दे एक लई ने एक दूसरे को आके अदे अर्ज़ ओ वे हुसैन दा छोटा जिहा बाल नौखेज साड़ियां सारियां तकदीरां ते छा गए जल्दी कर जा इसका सर कलम कर और पता नहीं तेरे मिजाज तक की गल आसी या ना आसी जद आखे ना जा इसका सर कलम कर ते हुणे मेरे पेश कर आदा मैं इस मुकाबले आदा हाँ आदा तेनू पिया आदा नहीं मैं नहीं जागा मैं जदा वतन तो तुरया ना तो मेरी ख्वाहिश आई जे मैं लड़ना है तो अब्बास ए बच्चा इस दे मुकाबले च मैं नहीं जाता जद आखा ना इस दे मुकाबले च मैं नहीं जाता आदा मेरे हिन 6 पुत्र नाल मैं सब को निके नु भेजे ना जाके हुणे इसका सर कलम कर गए ए आए तैयार कीता पुत्र टुरे आए फिर ना रोए दूजा आए फिर ना रोए इथे कासिम जंग पे कर दे ते एक उच्चे जे टिब्बे ते खड़ के तेरा बादशाह हुसैन ते सरकार वफा कासिम दी जंग दा नजारा बने जिन्ना तसव्वुर नहीं ना बनाना होंदा करबला दा उन्हां नूं बिल्कुल समझ नहीं आंदी इथे कासिम पे लड़ दे ते उच्चे जे टिब्बे ते खड़ के तेरा बादशाह हुसैन ते सरकार वफा
قاسم دی جنگ دا نظارہ پہ دے دل اس لائن دا دوسرا پتر فنار ہویا تیسرا فنار ہویا چوتھا فنار ہویا پنجواں فنار ہویا جدا 6 پتر مری گئے نا اے غصے چ پاگل ہو کے منہ چ جھگ وگیندا ہویا فوجہ جو باہر نکلائے اس نے نیزہ بلند کیتا ہے اے فوجہ جو نکلائے جنہیں اچھے جے ٹپے تے کھلوتا ہی سرکار وفا اینج حسین دے قدمہ تے ہاتھ رکھ کے آدھا مولا ماں دی چادر دا واسطہ ہی ہون میں نو اجازت دے آواز دی عباس ویک تسائی تیرا شاگرد اجازت کیوں مگدے آواز دی مولا اے تجربہ کار پہلوان اس دے مقابلے قاسم بچے آواز دی اس نو چھوڑ شاگرد تا پیدا شالا وسو شالا وسو شالا وسو شالا وسو شاگرد تا پیدا ہے جدا کھنا شاگرد تا پیدا ہے آواز دی ذرا حوصلہ تکر ویک تا سہی ایدو ارزخ نیڑے آئے ایدو سرکار وفا اونچی حقل مار کے دن قاسم سمجھے اے ہی تجربہ کار پہلوان جدا اے ارزخ نیڑے آئے حسن دے یتیم نے اچھل کے ایسا وار کیتا ہے دو برابر حصے جگٹھا ہے جدا ادھا ایدے گھٹا ہے ادھا ایدے گھٹا ہے ممبر گوائے حسین دی کیڑی حالت کمر پہ ہاتھ آگئے این صحرائے چلو کیا دودا ہے تیری اپنی قسمت ہو میرا حسن بہرا صدقیو میرا قاسم صدقیو میرا قاسم اس شریفہ جتنے عزادار بیٹھے ہو جدا اے لائن بیٹھے نا عام حملے دا اعلان ہوئے عام حملے صرف اتنا ہی منظر آئی کس پاس روم دے بدل چڑھے کس پاس کوفے دے بدل چڑھے کے پاس شام دے بدل چڑھے